کچھ نہیں. اللہ اللہ اللہ. میں ہنے بیٹھا قرآن پاک پڑھ رہا سا 24واں پارہ سورہ مومن. فرعونیہ دا تذکیرہ ہو رہا ہے اور رب دے نافرمان تے اللہ دے حکم عدولیاں کرنے والے مر گئے تے قبران دے وچ چلے گئے. اللہ فرماندے نے النار یعرضون علیہا غدوا وعشیا ویوم تقوم الساعة ادخلوا آل فرعون اشد العذاب. او فرعون والے اللہ دے نافرمان قبراں دے وچ چلے گئے. قرآن پاک کہہ رہے النار یعرضون علیہا غدوا وعشیا. فرعونیاں نو انہاں دیاں قبراں دے اندر صبح بھی عذاب ہوندا تے شام نو بھی عذاب ہوندا. اے اللہ دا قرآن ہے. ایک روایت میں پچھلے جمعے عرض کر رہے ہیں. ایک یہودیہ عورت آئی آ کے دعا دین دی اماں جی عائشہ رضی اللہ عنہا اللہ دے کولوں دعا کرے آ کرو اللہ قبر دے عذاب تو بچا لے. ماں جی عائشہ صدیقہ رضی اللہ عنہا نبی پاک علیہ السلام نو پوچھ دیاں نے اللہ دے نبی جی قبر دے وچ بھی عذاب ہوندا ہے تے میرے آقا علیہ السلام فرماندے نے نعم ہاں پیاری عائشہ ان عذاب القبر لاحق. قبر دے وچ عذاب اللہ محفوظ فرما لینا. اے مسئلہ تے سمجھ دے وچ آ گیا. مرنے قبر دے وچ جانا تے جے اللہ دا نافرمان ہوئے گا تے پھر قبر دے وچ عذاب دے وچ مبتلا کر دیتا جائے گا. اللہم لا تجعلنا منہم. اللہ منو تو انو ایسے لوگاں تو محفوظ فرما دینا.